عليك يا حبيب الله فلدي صلى الله عليك يا يا رسول الله وسلم عليك يا حبيب الله کے گن گنا کے چلے آوے کتے سے او کڈا سریلا نام حضور دائے سب تو اونچی ذات حضور دیے سب تو اونچا قبیلہ حضور دائے تے جے کوئی کرنا چاہے رب نو راضی اکو ہر با وسیلہ حضور دائے نا سرشاہ اساں غریباں کو ہور کیے او جے کر ہے تے وسیلہ حضور دائے جے کر ہے تے وسیلہ حضور دائے پڑھی صلی اللہ علیہ یا یا رسول اللہ حبیب اللہ مولا حسین پاک کی بارگاہ میں پڑھیے صلی اللہ علیہ یا یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ مولا حسین پاک کی بارگاہ میں اسلام پیش کرنا ہے السلام یا حسین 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 جیڑا بھی جگ تے بن گیا چلا حسین دا جیڑا بھی جگ تے بن گیا چلا حسین دا جیڑا بھی جگ تے بن گیا دین چھوڑنا اللہ حسین دا ہونے کدی نہیں چھوڑنا اللہ حسین دا رکھاں یزیدیاں لے رکھاں یزیدیاں لے کافی ہے دوستو غازی جیا مجھا اللہ حسین دا غازی جیا مجاہد اللہ حسین دا اور خنجر دے ہیٹھا نیتی سی زہرا دلال نے اک سبحان اللہ خنجر دے ہیٹھا نیتی سی زہرا دلال نے کربل دی گرم ریت سے مصلی حسین دا کربل دی گرم ریت سے مصلی حسین دا ہنجر دیکھے تھنی دی سی
شہرات لال میں کربل دے گرم ریت سے مصلی حسین دا جیڑا بھی جگ تے بن گیا چلا حسین دا ہونے کدی نی چھوڑنا چلا حسین دا اور میں کو پوچھو کہ کس جگہ ملدا پیا خدا نگری ہے فاطمہ دے محلہ حسین دا نگری ہے فاطمہ دے محلہ حسین دا نگری ہے فاطمہ دے محلہ حسین دا میں کو پوچھو کہ کسی جگہ میں کو پوچھو کہ کسی جگہ ملتا پیا خدا نگری ہے فاطمہ دی محلہ حسین دا جیڑا بھی جگ تے بن گیا چلا حسین دا آخری شیر اور حاکم سرا تو ویکھ لے سانگے حسین دے کہ محمد تے نال نال ہے اللہ حسین دا محمد تے نال نال ہے اللہ حسین دا حاکم ذرا تو ویکھ لے حاکم ذرا تو ویکھ لے سانگے حسین دے محمد دے نال نال ہے اللہ حسین دا اسلام